ساریاں آئے ہوئے دوستاں نوں، بزرگاں نوں، عزیزاں نوں، آئے ہوئے معزز مہماناں نوں میرے طرفوں السلام علیکم۔ سلام توں بعد میرے استاد محترم جتھے بھٹی صاحب بیٹھے، میں اجازت منگساں۔ میں شان آلے دی شان توں پڑھساں۔ بھائی راز، اپنے مرشد پاک دی شان تے مسدس سنیساں۔ سائیں، عطا ہے مرشد دی جیڑھا کرم ہو گیا، ورنہ میں تاں زمانے دا بدکار ہم۔ عطا ہے مرشد دی جیڑھا کرم ہو گیا، ورنہ میں تاں زمانے دا بدکار ہم۔ کاسہ خالی سوالی دا بھر چھوڑیس، چیز جیڑھی جیڑھی دا طلبگار ہم۔ کاسہ خالی سوالی دا بھر چھوڑیس، چیز جیڑھی جیڑھی دا طلبگار ہم۔ پاک مرشد تاں بنیا سہارا میڈا، نئیں مرشد دے باجھوں گزارا میڈا۔ اندھیری کوٹھی چوں کڈھے مرشد مینوں، میں تاں بیمار ہم، نالے لاچار ہم۔ توجہ سائیں، لڑ شیرازی دا نپیا تاں مہندیاں والی سرکار ہو گیا۔ آکھے صاحب، لڑ شیرازی دا نپیا تاں مہندیاں والی سرکار ہو گیا۔ او نہیں تاں ظفرو بیچارہ گنہگار ہم۔ لڑ شیرازی دا نپیا تاں مہندیاں والی سرکار ہو گیا، نہیں تاں ظفرو بیچارہ گنہگار ہم۔ ایلی ایلی زمانے تے کردا وداں، سچے رب کولوں ہر ویلے ڈردا وداں۔ سائیں، ایلی ایلی زمانے تے کردا وداں، سچے رب کولوں ہر ویلے ڈردا وداں۔ مینوں محبت شیرازی نے گل لا لیا، ورنہ کہیں کم دا نہ میں تاں بیکار ہاں۔ بھائی راز صاحب، تہاڈی نذر شعر۔ سائیں، دل ٹٹا ہویا چا کے پھردا وتناں، میرے نال وٹیندا کوئی نہیں۔ آ کے میرے بچیا تکڑو۔ دل ٹٹا ہویا چا کے پھردا وتناں، میرے نال وٹیندا کوئی نہیں۔ کیوں جے ٹٹا ہویا کدن گھڑی سکدا ہے، اسے کان تے لیندا کوئی نہیں۔ بندے ڈردے میری غربت توں، او مینوں نال ٹریندا کوئی نہیں۔ رات رہون تاں ظفرو دور دی گل ہے، جٹ کول بہیندا کوئی۔ توجہ سائیں، میں ایہدا جواب سنیندا پیاں تے وت سپا جلے سنیندا۔ جے دل تروڑا ہے نا بھائی، بھائی راز صاحب، عاکف ستیالوی صاحب، تہاڈے نذر شعر۔ آہنوں پیا تیتھوں دیہہ محشر دے اللہ سوہنا پچھسی۔ تیتھوں دیہہ محشر دے اللہ سوہنا پچھسی۔ آ میرا دل جیڑھا توڑ کے سٹیا ای۔ تیتھوں دیہہ محشر دے اللہ سوہنا پچھسی۔ او میرا دل جیڑھا تروڑ کے سٹیا ای، میں جو اُنیا جال محبتاں دا راہ تے ادھروڑ کے سٹیا۔ او بیڑی بوڑ کے غم دیاں بھنوراں وچ مینوں لمے تے لوڑھ کے سٹیا ای۔ دل گردے کڈھ کے ظفرو دے میرا خون نچوڑ کے سٹیا۔ بھائی راز صاحب، تہاڈے نذر شعر، بھائی ہوری شعر دی فرمائش پئے پیندے ہن کہ دل دور نہ ہوون تاں بندے دور نہیں ہوندے۔ بھاویں 100 کوہ واڈھے ہوون، بندے ضداں نوں نظر انداز کریندن، بھاویں جتنے وعدے ہوون۔ او لازمن ملدن سجناں نوں، جے کوئی دلاں دے گاڈھے ہوون۔ سپ لڑن تاں ظفرو اپڑ پوندن، جیندے سجن سپادھے ہوون۔ عاکف صاحب توجہ۔ بھائی راز صاحب، تہاڈی نذر شعر۔ میتھوں اک دوست پچھدا ہے، یار، اس تیرے لگدے دے نال کیویں نبھی؟ توجہ اے۔ اونوں آہدا ہے، میں نازک ہتھ دے چھالے وانگوں ہک سجن سنبھال کے آنا۔ سچالوی سکھڑو باؤ۔ اوہنوں آہدا اے، میں نازک ہتھ دے چھالے وانگوں ہک سجن سنبھال کے آندا، بے مرشد نانگ زہریلا ہا، جا دوست نوں بھال کے آندا۔ ظفرو نوں آن وسا کے لڑیا اے۔ او بھاویں جتنا ٹال کے آندا، ددھ چلھواں وی صبح شام پیوا کے ہک سپ نوں پال کے آندا۔ توجہ، ایہہ تہاڈی محبت ویکھ کے میں واللہ باللہ، ایہہ عامر بچہ اے ساڈا، میرا بھانجا لگدا اے۔ اک علاقے والے دی میں محبت ویکھ کے آہنا، واللہ باللہ نہ مینوں کوئی دولت دی لوڑ، امیر کائنات دے بچڑے دا نوکر، توجہ کریسو۔ ایہہ تہاڈی محبت اے، میں دنیا داری واللہ باللہ چھوڑی اے، لکھن ای نہیں آندا، توحید توں لے کے آل محمد دی شان لکھنا۔ اگر تہاڈی محبت ہووے تے ہک شعر سنا دیواں۔ سائیں، جیہڑا مرن توں پہلے مر جاوے، تقدیر دی حاجت نہیں رہندی۔ جیہڑا مرن توں پہلے مر جاوے، تقدیر دی حاجت نہیں رہندی۔ او جیڈے ظفرو دشمن تیر پئے مارن، وت تیر دی حاجت نہیں رہندی۔ او لکھاں بدن تے ضرباں لگ جاون، وت پیڑ دی حاجت۔ جیندا مرشد نجف دا والی ہووے، تفسیر دی حاجت نہیں۔ علی۔ سائیں توجہ، تہاڈی محبت ویکھ کے راہ صاحب، آکے صاحب، جیندی ظفرو رب سائیں عزت ودھائے چا۔ میرے استاد محترم سندے پئے ہوسن جتھے، توجہ، شعر تے غور تھوڑا جیہا۔ جیندی ظفرو رب سائیں عزت ودھائے چا، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ جیندی ظفرو رب سائیں عزت ودھائے چا، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ میرے دل چ اللہ تے پنج تن وسدن، کوئی ہور سما نہیں سکدا۔ اور میرے نال ہے طاقت مرشد دی، او کنڈ میری کوئی لا نہیں سکدا۔ کوئی جیڈا وچھو وریام پیا ہووے، ایتھے زور وکھا نہیں۔